پنڈی چو باہر نکلو نا جیر ویلے کلر سیدان دے رستے تے شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ انہوں راول پنڈی بدر کر دیتا گیا کلر سیدان دے وچ انہاں ون کے ڈیرا چلایا قرآن دا درس شروع کر دیتا سپیکر کھلے ہوئے تے کلر سیدان دے وچ ایک غریب جیاں بندہ ہے کمہار ہے قوم دا اس نے کشمیری پیر دی منت منی ہوئی بھئی میرا پوتر تھی آتا تینوں مجھ دے سا شیخ القرآن رحمت اللہ علیہ فرمائیں میں جو قرآن دا درس شروع کیتا تے حضرت زکریا علیہ السلام دا میں واقعہ بیان کیتا بھئی حضرت زکریا علیہ السلام دے وال سفید ہڈیاں کمزور بیوی اولاد دے قابل نہیں تے واتوی پتر اللہ کریم کول کھلوتے مگنے اللہ جے کر تو بی بی مریم نو بند کمرے وچ بغیر موسم دے میوے دے سکدا ہے میں کو بھی بغیر موسم دے اولاد دے سکدا میں مسئلہ بیان کیتا غریب کو مسئلہ سمجھ آ گیا او تقریر تو بعد آ گیا اکھے نا مولی صاحب اے پیر فقیر پتر نہیں دے سکتے میں کہا نہیں یہ تو قرآن دا مسئلہ ہے تو اللہ دیندا ہے اکھے میں تجیب مجھ بنی ہو یہی بھئی پیر نو آکھام پتر میرا جم پیا تے مجھ دے سا ہن مسئلہ سمجھ آیا خیر کچھ مدت گزری شیخ القرآن رحمت اللہ فرمائیں پیر صاحب گھوڑے تے چڑھ کے آ ڈھکا ہے آیا جر ویلے تے مرید دے گھر والے کو دھر دھر کدے بنانا کہ ہٹ اس آقا میں تیرا پی کے دھر ہٹ گھر کدے بنانا ہے اے میں او انداز نکل پیا کرنا حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اس آقا میں تیرا پی سکت چل دھر گھر جے رہے غیر مارا عورتاں موجود ہیں سارے گھر والیاں بچیاں چل ہٹ اس آقا تے میں نے مجھ دا وعدہ اس آقا مجھ چل چل دھر دھر پیر نو کہا کہ اتھو نکل مولی غلام اللہ آ گیا اتھو مولی غلام اللہ خان گیا شیخ القرآن سے فرمائیں این پیر گیا جو ساری زندگی ہوں وسطی نہیں آیا ہاں یہ تا حق دی آواز لگ ونی ہے تا فنکاراں دا موقع راندا